تو سند شناختی کارڈ تو سند وی ان ادوی تے ان ادوی یعنی ہن شانگلا کوہستان بٹگرام تورغر منسیرا ایکٹ آباد اور بنیر دے سارے لوگوں دا شناختی کارڈ بن گیا ہے صحت کارڈ پلس رہندے ہو تسی پورے پاکستان وچ جتھے کدرے وی اگر تساں نے شناختی کارڈ تے مستقل پتہ خیبر پختونخوا دا ہے تے ہن صوبائی حکومت دی طرفوں تساں دے سارے ٹبرا پورے ملک دے 400 تو زیادہ سرکاری تے پرائیویٹ ہسپتالاں وچ داخل ہونے دی صورت وچ سالانہ 10 لاکھ روپے تک دی مفت علاج دی سہولت دینی شروع کر چھڑی ہے 18 ارب دی لاگت نال 65 لاکھ ٹبرا واسطے اس پروگرام وچ کتنی اچھی خبراں نے ایسی تساں دساں پر ایک ایک کر کے ہن صحت سارے واسطے محکمہ صحت حکومت خیبر پختونخوا